وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بھائی صاحب، نیچے کیجیے اس کو، بیان سنیے، اور اگر کسی نے لینا ہو تو ان سے لیا کیجیے۔ اب آپ تشریف لاتے ہیں تو بیان سنا کیجیے دھیان سے، موبائل نہ استعمال کیجیے مسجد۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ يريدون ليطفئوا نور الله بأفواههم والله متم نوره ولو كره الكافرون۔ صدق الله العظيم۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ الصلاة والسلام عليك يا رسول الله۔ معزز و محترم حاضرین، اہل اسلام، عشاقان مصطفیٰ، محبان صحابہ و اہل بیت۔ اللہ کریم قرآن کریم دے اندر ارشاد فرماندے نیں، يريدون ليطفئوا نور الله بأفواههم۔ تن چیزاں سارے بھائی یاد رکھو۔ کچھ چیزاں اللہ بندیاں نوں اختیار دتا ہے، کچھ چیزاں اللہ بندیاں دے اختیار وچ نہیں دتیاں۔ جنہاں چوں تن چیزاں میں آپ دی خدمت وچ عرض کرنا چاہنا، جیہڑیاں اللہ نے بندیاں دے اختیار وچ نہیں دتیاں۔ نمبر 1، اللہ ارشاد فرماندے نیں، ما كان لنفس أن تموت إلا بإذن الله كتابا مؤجلا۔ کوئی انسان اللہ دی مرضی توں بغیر کسے نوں موت نہیں دے سکدا۔ انسان دی موت اور زندگی دا فیصلہ اللہ دے اختیار وچ۔ کوئی انسان کسے دی موت دی لکھ دعا کرے، کوشش کرے، مگر جتنی دیر تک میرا اللہ نہ چاہے، کوئی کسے نوں موت نہیں دے سکدا۔ وجہ، اللہ فرماندے نیں، إذا جاء أجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون۔ پہلی آیت۔ آیت نمبر 2، اللہ فرماندے نیں، جس وقت انسان دی موت ہے، اس وقت ہی مرے گا، نہ کوئی اک سانس پہلے دے سکدا ہے تے نہ اک سانس لیٹ کر سکدا ہے۔ لا يستأخرون ساعة ولا يستقدمون۔ اک سانس دا وی، اک ساعت، سیکنڈ we وادھا گھاٹا ہو سکدا نہیں۔ انسان دی زندگی اور موت اللہ تعالیٰ دیاں دو صفتاں نیں کہ او موت وی دیندا ہے اور زندگی وی عطا کرنے والا ہے۔ ایہہ صفت بندیاں کول نہیں ہے۔ ایہہ او صفت ہے جیہڑی حضرت ابراہیم علیہ السلام نے دوران مناظرہ نمرود اگے رکھی سی، ربي الذي يحيي ويميت، میرا اللہ او ہے جیہڑا زندگی دیندا ہے اور موت دیندا ہے۔ ایہہ بندیاں کول اختیار، لہذا کسے نوں مارن دے بارے یا کسے دی زندگی ودھان دے بارے مت سوچنا۔ کہ کوئی کسے دی زندگی ودھا سکدا ہے یا کسے نوں موت دے سکدا ہے، ایہہ انسان دے اختیار وچ نہیں۔ جدوں مالک the time آؤندا ہے تو اس ٹائم they مطابق دنیا تے اسباب بندے۔ حضرت سلیمان علیہ الصلوٰۃ والسلام دی بارگاہ وچ اک مرتبہ ملک الموت تشریف لے آئے۔ تو انہاں دیکھیا کہ اک بندہ کھڑا ہے تے اوہ اس بندے نوں بڑی حیرت نال ویکھ رہے سن، ملک الموت، کہ بندہ آپ دی بارگاہ وچ کھڑا ہے۔ اوہ بندہ آیا تے حضرت سلیمان نوں عرض کردا ہے کہ جی مینوں ہند وچ بہت ضروری کم ہے، اللہ دے نبیو، ہوا نوں آکھو مینوں اٹھا کے اوتھے پہنچائے۔ آپ نے فرمایا ہوا نوں کہ اس نوں اٹھا اور لے جا، ہند پہنچا دے، شام وچوں ہند۔ حضرت ملک الموت عرض کردے نیں، سرکار، میں وی ایہی سوچدا پیا ساں، ایہنوں ویکھ کے کہ اللہ نے ایہدی موت ہندوستان وچ اج لکھی ہے۔ ایہہ بندہ ایتھے بیٹھا ہے، اوہدے کم غلط نہیں ہو سکدے۔ مرنا اس اوتھے، ایہہ ہے ایتھے، ایہہ اوتھے جائے گا کیویں؟ جدوں اس نے تہاڈے اگے آ کے اپیل کیتی ہے، مینوں سمجھ لگ گئی ہے، جتھے مالک لکھیا ہے، اس اوتھے پہنچنا ہے، تاں میں وی پہنچنا۔ ایہہ ساڈے اختیار وچ نہیں۔ دوسری چیز، رزق۔ اللہ فرماندے نیں، واللہ یبسط الرزق لمن یشاء۔ جس نوں جتنا جدوں دینا ہے، اوہ میں دینا ہے۔ وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقھا۔ ہم کوئی جانور زمین پر پیدا نہیں کرتے جس کی روزی کا اہتمام نہ ہو جائے۔ اللہ پیدا پچھے کردا ہے، کھانے دا اہتمام اللہ پہلے کردا ہے۔ آیت نمبر 3، اللہ فرماندے نیں، واللہ خیر الرازقین۔ آیت نمبر 4، اللہ فرماندے نیں، ان اللہ ھو الرزاق ذو القوۃ المتین۔ اللہ رزق دینے والا ہے۔ کوئی بندہ نہ کسے دا رازق ہو سکدا ہے، نہ کوئی بندہ کسے دی روٹی گھٹا سکدا ہے۔ ایہہ اللہ سوہنے کول گل ہے۔ جیہڑا ساڈے مقدر وچ ہوندا ہے نا، اوہ دو پہاڑاں دے درمیان ہووے تے اوہ رزق ساڈا سانوں مل جانا ہے۔ اور اگر ساڈے مقدر وچ دانا نہیں تے دو ہوٹھاں دے درمیان آ کے وی ڈگ جانا، اوہ نہیں ملے گا۔ اوہ کدی تہانوں نہیں نصیب ہونا جیہڑا تہاڈے نام وچ لکھیا نہیں۔ میرے حضور فرماندے نیں، ان الرزق لیطلب العبد، رزق بندے نوں انج ڈھونڈدا ہے جویں موت ڈھونڈدی ہے۔ جس طرح موت بندے نوں ڈھونڈ کے ملدی ہے، جیہڑا رب لکھیا ہے، اوہ رزق وی بندے نوں ڈھونڈ کے ملدا ہے۔ بندے نوں رزق دی کوشش کرنی چاہیدی ہے، رزق حلال دی کوشش عبادت ہے۔ لیکن ساڈے لوگ اعتقاد کردے نیں کہ فلانے بندے جی ساڈا نا دکان بنھ چھڈی ہے، ساڈی روزی فلانے بندے بنھ چھڈی ہے۔ بھاجی، ایہہ وی ہولا جیہا شرک ہی ہے کہ اللہ دینا چاہندا ہووے تے بندہ روک سکدا ہے؟ پلیز سوچو اس گل تے کہ اللہ تہانوں رزق دینا چاہندا ہے۔ اللہ نے فیصلہ کیتا ہے کہ فلاں آدمی نوں میں اتنا رزق دینا ہے، تے کوئی تویزاں والا تہاڈا رزق روک سکدا ہے؟ انج ممکن ہے؟ مڑ اللہ توں تکڑا بنی بیٹھے ہو تسی۔ ایہدا مطلب اے بئی تساں ایہہ تسلیم کر لیا بئی تویزاں والا اللہ توں تکڑا ہے۔ کوئی کہاوت بنی ہے، ہاں جی، ایویں ہے، کہاوت ہی ہوندی۔ بئی مراثی مرید ہو گیا پیراں دا۔ اوہ پیراں کول گیا تے قوم بڑی نرم نازک جیہی سول جیہی ہوندی۔ انہاں آکھیا بئی سرکار، ساڈے کول کم شم نہیں ہوندا کہ دعا انج دیو بئی آپے لبھدا رہے۔ انہاں آکھیا بئی جا، تینوں دعا ہے، تیرے سرہانے ہیٹھوں روز اتنے پیسے نکلسن جتنے تیری ضرورت، تے دسیں نہ۔ اوہ جناب جائے، روز کڈھ لوے تے کھا لوے۔ اوہ بیوی پچھیا کہ توں روز کم تے وی کوئی نہیں جاندا، تے روز کھانا وی کریلے گوشت ای۔ ایہہ راز کی اے؟ تے جیہڑا راز بندہ کسے نوں نہیں نہ دسدا، ایہہ پچھن تے دسی جاندا۔ نہیں سمجھ آئی گل، ہے کہ نہ؟ ہاں، اوہ پچھن تے دسی جاندا۔ اس دسیا، جاگو سویرے کوئی نہ نکلے۔ اس چپ کر کے کھیس موڈھے تے دھریا تے پیراں کول ٹر گیا تے پیراں آکھیا وئی تینوں آکھیا نا نہ دسیں۔ اس آکھیا جی میں اس توں نہیں آیا بئی مڑ چالو کرو، مینوں اک مسئلے دی سمجھ نہیں پئی آندی بئی تسی دین تے ہو، اوہ ڈکن تے ہووے، اوہ مڑ تہاڈے کولوں وڈی پیر نہیں بنی کھلی۔ گل نہیں سمجھ آئی؟ تے مینوں شک پیا پوندا اے، اوہ مڑ تہاڈے توں ودھ نہ گئی۔ گل ایہہ بھئی، جدوں اللہ فرماندا اے بئی رزق میں دینا اے، اوہ تویزاں والے نوں تسی سمجھدے ہو، اس تویز پا کے ڈک چھڈیا اے۔ اوہ اللہ دا دتا اے، جس ڈک لیا، مڑ تسی اللہ توں تکڑا نہ منی بیٹھے۔ بھئی بندہ اللہ توں وی طاقتور اے، جے اللہ دی دتی ہوئی چیز روک لئی۔ ایہی اوہ چیز اے جیہڑی بندے نوں رب دی ذات توں دور کردی اے۔ بندے نوں اپنے اللہ دی ذات تے ایڈا کامل بھروسہ ہونا چاہیدا اے کہ میرا مالک کسے ہور دی وجہ توں میری رزق نہیں گھٹاندا۔ بندے دے اُتے ماڑے چنگے ویلے آندے رہندے، کدی رزق ودھ جاندا اے، کدی گھٹ جاندا اے۔ ایہہ زندگی دا حصہ اے، پارٹ آف لائف اے۔ میں تہانوں گر دس دینا، اپنے رزق وچ کجھ ماڑیاں بندیاں دا حصہ رکھیا کرو۔ مطلب جدوں اپنا رزق لیندے ہو نا، اوہ اک ادھا وچ ایسا بندہ رکھیا کرو جیہدے نوں رزق دیندے رہیا کرو۔ فیر جدوں تہاڈا بند ہون لگے دا نا، اودوں ایہہ مالکاں نوں پیش کیتی جائے گی، خبر فرشتے کرن گے، میں یا اللہ ایندا بند ہویا تے نال دو گھر غریباں دے نیں، اونہاں دا وی ہو جانا۔ تو ہو سکدا اے مالک کرم فرما کے آکھے، چلو فیر ایندا وی جاری رہن دیو تے اوندا وی جاری رہن دیو۔ اک موت اور زندگی، دوجا رزق اور تنگی معاش، ایہہ دوویں کم بندیاں کول نیں۔ اور تیسری چیز، اللہ فرماندے نیں، قل اللهم مالك الملك، اللہ ملکاں دا مالک اے۔ تؤتي الملك من تشاء، اللہ جنہوں چاہے زمیناں عطا کر دے، پلاٹ عطا کر دے، زمیندار بنا دے۔ وتنزع الملك ممن تشاء، تے جیہدے کولوں چاہے پلاٹ واپس لے لوے، زمیناں واپس لے لوے، ملک واپس لے لوے، بادشاہی چھین لوے، واپس لے لوے۔ وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء۔ اللہ فرماندا اے، عزت وی بندیاں نوں میں دینا، تے جے ذلیل کرنا ہووے کسے نوں تے اوہ وی میری بارگاہ چ ہی ہوندا اے۔ بندیاں کول ایہہ اختیار وی، بندیاں کول اختیار نہیں کہ اوہ کسے دی عزت، ریسپیکٹ گھٹ کر لین، کسے دا رزق کم کر لین، بھائیا کسے نوں موت دے دین، ایہہ اختیار تراوے اللہ اپنے کول رکھے۔ کم از کم ایہہ ترائے آیتاں تے سانوں توحید پرست بندیاں نوں یاد رکھنیاں چاہیدیاں، جیہڑے اللہ نوں منن والے بندے۔ نمبر 1، والله خير الرازقين۔ نمبر 2، ما كان لنفس أن تموت إلا بإذن الله كتابا مؤجلا۔ اللہ دے حکم توں بغیر کوئی سانوں موت نہیں دے سکدا۔ اور نمبر 3، وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير۔ آپ یاد رکھو بھائی، ایہہ بزرگاں نوں بٹھاؤ ایتھے، بٹھا لو تھلے، بٹھا لو۔ اگے وی جمعہ اے تے پچھے وی جمعہ ہی اے۔ بابیاں نوں تھلے بٹھا لو، تھلے بیٹھو۔ میں آپ نوں اس دی اک مثال دینا کہ ایہہ گل کیوں کیتی تہاڈے نال، کہ تقریباً ہر تیسرے مہینے بعد یا 2 مہینے کدی لگ جاندے نیں، کدی 3 لگ جاندے نیں، کدی 6 وی لگ جاندے نیں، میرے کول بیلی پچھن لگ پوندے نیں، بھئی سنیا تساں مڑ شادی کر لئی؟ تے چنگے بھلے بھٹی ورگے، حاجی صادق صاحب ورگے بندے میرے توں آ کے پچھدے نیں، میں واقعی کر لئی اے؟ بھا جی، میں تہاڈے نال گل کیتی سی ایس ممبر تے بہہ کے، ایتھے بندے نیاں دیندے نیں۔ انج ای گل اے نا؟ آہ نیاں والی گل ہوندی اے نا مسیتے جیہڑی دئی دی۔ تسی جٹ جیہڑی کم باہر کر لو، ایتھے آ کے من جاندے۔ تے اسی تے اگے ہی منبر دے اتے بیٹھے ہاں۔ بھائی، میں تہانوں ایہہ عرض کرنا کہ میرے نزدیک نکاح نوں چھپانا بزدل آدمی دا کم۔ اور میں بزدل نہیں۔ میں کراں گا تو تہاڈے نال ایتھے بہہ کے وعدہ پیا کرنا، تہانوں دساں گا تے ایتھے ہی کراں گا۔ تو نہیں کیتی تو ہی تسی بھاویں اٹھویں دیہہ بنائی رکھو، میں تہاڈا علاج کی کراں؟ گل دی سمجھ آئی جے کوئی؟ منافق مدینے چ وی ہے تے منافق منڈی چ وی ہے۔ گل دی سمجھ آئی ہے کوئی؟ منافق مدینے چ وی ہے تے منافق منڈی چ وی ہے، تے عاشق مدینے چ وی ہے تے عاشق منڈی چ وی ہے۔ اونجے بس گلاں ادلی کر دتی، ادلی کر دتی۔ بھاجی دیکھو، میں اس فکر اور سوچ دا قائل ہاں کہ صاحب ثروت آدمی نوں شادی کرنی چاہیے۔ اگر صحت مند ہے، مالدار ہے، تو زنا نہ کرو، لا تقربوا الزنا، زنا نہ کرو، فانکحوا ما طاب لکم من النساء، نکاح کرو۔ مگر میں کیتا نہیں، دھکے نال تے نہ کراؤ۔ اور بندے جھوٹ ایڈے کانفیڈنس نال بولدے جے، اوہ آہندے نیں، ہن سن کوئی بولے، اسی کول آئے۔ میں حیران ہو جانا بھائی یار، ایہہ وی عجیب گل ہے بھئی جیہدی شادی ہے، اوہنوں کوئی نہیں پتا، تے گواہاں نوں پتا لگ وی گیا بھئی ہو گئی۔ تو میں تے ایتھے ہی بہہ کے دوجی گل وی پیا دسنا، بھئی مینوں اس گل توں کوئی تکلیف درد نہیں ہوندی۔ بلکہ مینوں تے بڑی تکلیف ہوندی ہے، انجوائے کرنا۔ پر چلو یار، ویہنے آں بھلا کنے سنی سانوں اس گل توں چھڈ دیندے نیں، بھئی شادی کر لے۔ ایہہ وی چیک تے کریے، بھئی شادی کرن توں بعد کنیاں سنیاں سانوں چھڈیا۔ اک ہور وی گل کر، سنیا جی تہاڈا کاروبار سی تے اوہدے نال تہاڈے نال فراڈ ہو گیا، اتنے پیسے تہاڈے لے گئے۔ بھاجی، انج نہ کرو، پیراں نال کون فراڈ کر سکدا؟ توجہ ہے کہ نہ؟ بھائی صاحب، نہ میرے نال فراڈ ہووے، سنی میری برادری نیں، میں ساریاں توں پہلاں ایہناں نوں دسنا کہ میری قوم، میرے نال فراڈ ہویا ہے، میرا ساتھ دیو، رل کے ایہدا حل کڈھیے۔ ہاں، ایتھے بہہ کے میں اک گل ہور تہانوں دس چھڈاں۔ میں کجھ دوستاں نوں پیسے دتے، ایہہ بزنس they طور تے کہ ایہہ کاروبار کرو، لیکن منبر رسول تے بہہ کے کہہ رہیا، انہاں نے سٹامپ پیپر دتا ہے کہ جس دن میں مراں، اس دن ہی ایہہ سارے پیسے مسجد یا مدرسے دے دے، سارے دے دے۔ اگر تہاڈے سامنے انہاں گلاں وچوں کوئی گل جھوٹ بولی ہووے، تے قیامت والے دن رسول اللہ دے سامنے تسی میرا گریبان پکڑ سکدے۔ اک کوئی نکاح نہیں میں کیتا، کیتا ہوندا تے تہانوں دسنا۔ ٹھیک ہے، ہر روز تسی اک بنا لیندے ہو تے چنگے بھلے بندے آ کے میرے کول پچھن لگ پیندے نیں، ایہہ سانوں پکے بندے دسیا۔ میں کہیا، ہن میرے توں وی کوئی پکا ہے یار؟ اوہ ساڈے اک مولوی صاحب سن، علامہ مشتاق سلطانی صاحب۔ اوہ سانوں، اسی بیٹھے ساں، طالب علم ساں اس ویلے، تے کسے دسیا اوہ فوت ہو گئے۔ مینوں اک مولوی صاحب ہی دسیا، بھائی سنیا علامہ صاحب فوت ہو گئے۔ میں کہیا، یار، انہاں the number ہی ہو سکیا ہے۔ میں کہیا، فون کر، پتہ لگ جاندا۔ فون کیتا، اتفاقاً انہاں ہی اگوں چا لیا، سلطانی صاحب۔ اوہ انہاں توں پچھدا ہے کہ حضرت صاحب، سنیا ہے تسی فوت ہو گئے؟ سر، سمجھ آئی ایہہ گل دی کہ نہیں؟ اوہ فیر اگوں عالم سن تے بڑے اوہ خطیب بڑے اچھے سن، بڑے برجستہ جواب دیندے سن۔ انہاں آکھیا، جی بھاجی، اسی تے اجے جیونے ہاں، تہانوں ختم پڑھن دا شوق ہے تے آ جاؤ۔ مطلب فیر آہندے، جی سانوں پکے بندے دسیا، نہیں تے اسی تہاڈے توں کیوں پچھنا؟ میں تہانوں خود دس رہیا کہ اگر میں نکاح شادی کیتی تے ایتھے کرساں تے تہانوں ساریاں نوں دساں گا۔ مینوں چوری کرن دی کسے کولوں ضرورت کی ہے؟ میں جرم کرنا ہے؟ بھاجی، کوئی شادی نہیں، کوئی فراڈ میرے نال کسے اج تک نہیں کیتا۔ ہن کسے 1000، 2000 دا کر لیا ہووے، تو فراڈ تے کوئی نہیں۔ اوہ تہاڈے نال وی روز ہوندے رہندے۔ باقی تے 1000، 2000 the fraud لا لیا کوئی، اے جی دی اوہ ویسے کوئی ہے، جیویں نا بھائی اتنے کروڑاں روپیے جمع ہوئے تو اوہ کسے لے گیا کوئی، ایسی کوئی گل ہے؟ بالکل کوئی۔ آپ بات ایتھے آئی کہ ایہو جیہاں حرکتاں کر کے وی اگر کوئی سمجھدا ہے نا بھئی کسے دی عزت گھٹ سکدی ہے، غلط بات ہے۔ ایسے کسے دی عزت نہیں گھٹدی۔ مالک جنی عزت عطا کیتی ہووے، او مالک دی عطا بندے تے نہیں نا لے سکدے۔ اب فیر سمجھو میں کی آکھیا۔ اللہ فرماندا ہے، "وتعز من تشاء"، عزت میں دینا۔ بندے فیر اوہدی اللہ دی دتی ہوئی بندے کیویں لے سکدے؟ میں نے اس منبر تے ووٹاں نال تے نہیں نا بہایا بئی ووٹ گھٹ گئے تے پچھاں لہہ جا۔ نہیں۔ عزیزو اور پیارو، رسول اللہ سرکار دے زمانے دے اندر حضور غزوہ احد وچ سن، تو اوتھے منافقاں نے افواہ پھیلا دتی کہ رسول اللہ شہید ہو گئے۔ صحابہ کرام نے تلواراں چھوڑ دتیاں، حضور شہید ہو گئے تے فیر اسی لڑ کے کرنا کی، اسی زندہ رہ کی کرنا؟ کچھ تلواراں سونت کے اس قدر شدید لڑن لگ پئے، ویسے وی شہید ہو جائیے۔ کچھ تلواراں رکھ کے بہہ گئے، بئی حضور نہیں رہے تے اسی لڑیے کس واسطے؟ تو اے ہر دور وچ منافق افواہاں پھیلاندے نیں۔ تو ہن وی ہے نیں، او پھیلا دیندے۔ ساڈے سنگی پریشان ہو جاندے نیں، ایہہ گل سن بیٹھے ہاں، اسی تے بڑے پریشان ہاں۔ نہ ہوویا کرو۔ ساریاں توں پہلاں تہانوں جدوں وی کوئی گل دسی، میں ہی دسنی۔ ایدوں ایدوں سنن دی ضرورت ہی نہیں، میں دساں گا۔ منبر تے بہہ کے تہاڈے نال وعدہ کرنا، میں دساں گا۔ تے بھاجی، اے جیہڑا دور ہے نا ہن، جیہڑا اک ویاہ کر لوے، اوہنوں دوجے دی ہوش ہی نہیں رہندی پئی۔ تسی کدے رہندے ہو؟ جتنی مہنگائی ہو گئی ہے، جو حالت ہے بھائی صاحب، اک بیوی نہیں بندیاں کولوں سنبھالی جاندی، تے مڑ پچھوں کملا ہے بندہ جیہڑا دوجی واری مڑ خودکشی کرنا چاہے۔ بالکل ایہہ جھوٹ فراڈ دیاں گلاں نہ سنیا کرو۔ اور پیسے دی گل، پیسہ اللہ مینوں بے شمار عطا کیتا ہے، ایہدے وچ کوئی شک نہیں۔ میں تہاڈے سامنے آن کرنا کہ مینوں اللہ بے شمار دولت دتی، لیکن میں دین تے لا چھڈی ہے۔ اے میں مسجد بنائی ہے، مسجد فاطمۃ الزہرا۔ کوئی بندہ تہانوں سنیاں ثابت کرے کہ کسے کولوں میں چندہ لیا ہووے۔ اونلی ون، کوئی اک آدمی کھڑا کرے انگل کہ میرے کول آئے سن تے میں آکھیا نے چندہ دیو، اسی مسجد بنا رہے۔ تے تسی سندے نہیں بئی ارباں روپیہ اوتھے، کروڑاں روپیہ لگ گیا ہے، کروڑاں روپیہ لگا ہے، تو انہاں منگیا وی کسے نوں، تو کدوں لایا نے؟ او بھاجی، او پیسہ تسی مینوں دتا سی، مینوں دتا سی، میں مسجد تے لاندا رہیا۔ مدرسہ بنایا ہے، مسجد بنائی ہے، اک مدرسہ پھالیے ہن اسی شروع کیتا ہے، اوتھے بنا رہے ہیں۔ لوگ پیسے دیندے نیں، اسی لگا رہے ہیں۔ باقی اور مساجد وی ہے نیں جتھے اسی کچھ جزوی تعاون کرنے آں، کلی نہیں کردے۔ ایہہ او نیں جیہڑیاں کلی بنائیاں، باقی تے جزوی تعاون لوگ کردے نیں، اسی کرنے آں، مساجد والے نال، لوکاں نال کرنے آں۔ باقی میں اک وصیت نامہ کر کے بچیاں نوں وی دے دتا ہے، اپنیاں نوں، مریداں نوں وی سنا دتا ہے پڑھ کے۔ مڑ وی او نہیں سندے جیہڑی میں آکھی ہے۔ جیہڑی ایدوں ایدوں سنن، او کملے سندے نیں۔ او میں ریکارڈنگ حالانکہ کروائی ہے کہ جدوں میں مراں گا، مرنا تے سارے ہی ہے، جدوں میں مراں گا تو جیہڑی میرے کول مال ہووے گا، او سارا اسے وقت فوراً اللہ دی راہ تے وقف ہو جائے گا، بعد وچ جنازہ پڑھیا جائے گا۔ ایہدوں اگاں ہن میرے کول کیہڑی تسلی لینی؟ سمجھ آئی جے کہ نہیں آئی؟ میں مدینے شریف گیا نا جدوں، اے پچھلی توں پچھلی وار، اوتھے میں تہانوں پچھلے جمعے تے وی دسیا سی، میں سرکار نال ایہہ وعدہ کیتا سی کہ سرکار، بندہ ریٹائرمنٹ لوے تے پینشن منگدا ہے۔ میں 25 سال تقریراں کیتیاں، تہاڈے کسے امتی کولوں پیسے نہیں منگے۔ میری پینشن ایہہ وے، جس وقت روح نکلے آپ دا دیدار نصیب ہووے۔ یا نکلے مدینے چ تے یا تہاڈا دیدار نصیب ہووے، اے میری پینشن ہے سرکار، میں ہور کوئی شے نہیں منگدی۔ پیسہ میرے کول ہے ہن وی، جتنا میرا خرچہ ہوندا ہے اس توں زیادہ میرے کول۔ پھر وی کسے اچھے کم تے لان دا میرا ارادہ ہے کہ میں اک بہت بڑا ادارہ اہل سنت و جماعت دا میں بنا سکاں۔ میرا ارادہ ہے، اوہدے واسطے میں اپنا مائنڈ سیٹ بنا رہیا، اوہدے واسطے میں کوئی طریقہ بنا رہیا کہ میں اتنا کو پیسہ بنا لواں کہ میں اک بہت بڑا ادارہ بنا سکاں۔ اس توں بعد پھر چلو بندے دی زندگی پتہ نہیں کتنی ہونی ہے۔ اونج کل میں ڈاکٹر کول گیا ساں اپنا چیک اپ کران، اوہنے مینوں آکھیا کہ تسی اجے 16 آنے صحیح ہو۔ لہذا مینوں ہن ایہہ تسلی ہو گئی ہے بھئی ادارہ اگر اللہ نے چاہا تو میں بنا ہی جاواں گا۔ اونج موت دا بھاجی کوئی نہیں پتہ لگدا، اتھوں نکلدیاں آ جائے تو کوئی پتہ نہیں۔ عزیزانِ من، میرے پیارے بچو، میرے عزیزو، اعتبار اعتماد رکھیا کرو۔ اسی تے سائیاں اپنیاں تے اعتماد رکھنے آں کہ جدوں مراں تے سوہنیا آ جاویں، سوہنی صورت پاک وکھا جاویں، سانوں کلمہ یاد کرا جاویں، پڑھیے لا الہ الا اللہ، او لا الہ الا اللہ۔ جدوں مراں تے سوہنیا دید ہووے، انہاں اکھیاں دی عید ہووے، نالے پڑھنا کلمہ نصیب ہووے، پڑھیے لا الہ۔ عزیزانِ محترم، اللہ آپ سب نوں، مینوں برکت دے۔ تو بھائی، اللہ دی ذات تے بھروسہ رکھو، رزق وی اللہ دیندا ہے۔ بعض اوقات کمی آندی ہے تے اوہ ساڈی آزمائش ہوندی ہے، جدوں اسی کھلوتے رہنے آں، فیر مالک مڑ اوہ کمی پوری کر چھڈدا ہے۔ اپ اینڈ ڈاؤن زندگی دا حصہ ہے، اکو جہی کسے تے نہیں گزردی۔ وتلک الایام نداولھا بین الناس، اللہ فرماندے نیں، دیہاڑے بندیاں تے اسی بدلنے آں۔ خوشی، غمی، رزق دی کمی، صحت وچ کمی، وادھا گھاٹا، ایہہ زندگی دے حصے نیں، بندیاں تے آندے رہندے نیں، انہاں توں پریشان نہ ہویا کرو۔ رزق وی رب دیندا ہے، موت وی اللہ دے دتے آونی ہے، تے بابا عزت وی اللہ دی عطا ہے۔ مالک جن دتی ہووے۔ ابو جہل اک واری حضور نوں سدیا، بس ساڈی گل سنو۔ تے ساریاں بندیاں نے آکھیا، جدوں آؤن اٹھنا نہیں، اتاں نہ اٹھیا۔ انہاں آکھیا، بئی جناب، تساں سردار ہو، تساں نہیں اٹھنا تے ساڈا کے کم؟ جس لے آئے، ساریاں توں پہلاں ابو جہل۔ حضور تشریف لے آئے، ساریاں توں پہلاں اوہ اٹھیا۔ مڑ دوجے وی اٹھ بیٹھے۔ جدوں سرکار چلے گئے تے انہاں آکھیا، بس سانوں جو آکھیا ہی میں اٹھنا نہیں۔ اس آکھیا، یار، میرا وی ارادہ کوئی نہ، مینوں انج لگدا ہے کسے اٹھایا ہے۔ بھائیا، اوہ جیہڑا عزت دیندا ہے، اوہ اٹھا وی لیندا ہے بندے۔ کوئی بندہ کسے دی عزت نہیں کردا، جے مالک اونوں دتی ہووے تے مڑ کرنی چاہیے۔ ادوں ہی کردے نیں جدوں اللہ کسے نوں عطا کردا ہے۔ وما علینا۔